رب دا قرآن حق دا اعلان سرفراز حیدر دا عرض کردہ ہویا بیان ہے توجہ تے میرے رکھنا دھیان ہے آئی بیٹھی کافی ساری عوام ہے اور پروگرام بڑا کامران ہے فرمایا انا آتوینا کل کوثر اگے فرمایا فصل لربک ونہر فصل معاف ہو جان کے نا نصیبہ والے چارے خین اور جاندے جاندے نصیبہ والے پتہ کی کہتے ہیں اہل دل نے ترجمہ کر چھڑیا نا ایک بھائی جے میں گڈی چلے تھا تے مینوں راستے تے اندر کال اندر فرمائش کر رہے سی جے اے سنایا جے چل تیری فرمائش پوری ہو رہی ہے بھائیو ویس توجہ کرنا سانو رب نے بولایا اسی چلے حج نو ساڈی اے ہوئے دعا اللہ لے جے سب نو آمین کہہ دیو یا اللہ جڑا آمین کہے اللہ او دے وی نصیباں فرما دے اونچی کہو آمین اللہ والے نے بڑا پیارا ترجمہ کر دیتا آندے سانو رب نے بولایا اسی چلے حج نو حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل پیار اب میں بلا تاخیر دعوت سخن دوں گا قاری القرآن واضح خوش الحان حضرت مولانا قاری محمد سرفراز حیدر صاحب آف جوہر آباد کہ وہ آپ سے ہم کلام ہوں گے میری مراد حضرت مولانا قاری محمد سرفراز حیدر آف جوہر آباد بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر توحید تو یہ ہے کہ اللہ حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے تھا مختصر حمد و ثنا اور مختصر درود و سلام دے بعد حضرات گرامی اج دے عظیم الشان پروگرام جو کہ بنیان و مرسوس دے سلسلہ دے اندر عظمت صحابہ اور اہل بیت ذوالحجہ دے ایام دے اندر اس میرج حال دے اندر انعقاد پذیر ہے میں مبارکباد دینا محترم جناب حاجی ارشد صاحب اور تمامی رانا برادران اہل علاقہ دی جماعت یوتھ فورس دے نوجوان اور مرکزی جمعیت دے قابرین اور محترم جناب رانا علی حسن صاحب کہ ماشاءاللہ سیاسی زعماء اور مذہبی جماعتی مسلکی تمام تنظیمات دے قائدین اس پروگرام دے اندر تشریف لے آ رہے ہیں آغاز ہے ابتدا ہے مینوں بھی حکم ہویا تو چونکہ تعلق ایسا سی کہ میں انکار نہیں سی کر سکتا بہرحال میں انہوں دا شکریہ ادا کرنا کہ انہوں نے وعدہ وفا کیتا ہے کہ مینوں شروع اندر ہی ٹائم دے دیتا ہے میں دعا گواہ ہونا واسطے اللہ تعالیٰ نے اس پروگرام کو قبول فرمائے اور ذریعے نجات ذریعے ہدایت بنائے حضرات سورہ الکوثر بڑی معروف سورہ مبارکہ میں ہونے توڑے سامنے تلاوت کرنے دی سعادت حاصل کیتی ہے پہلے اپنے دا ترجمہ کر لینے تو پھر بات اگے چلانے فرمایا انا آتویناک الکوثر اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہم نے آپ کو خیر کثیر عطا فرمایا فصل لربک وانحر پس آپ اپنے رب کے لیے نماز پڑھیں اور قربانی کریں جزاکم اللہ
ان شانئک هو الابتر، بے شک آپ کا دشمن دم کٹا بے نام و نشان رہے گا۔ حضرات اسی الحمدللہ ذوالحجہ دے مہینے اندر داخل ہو رہے ہیں، اور اسلامی سال دے 12 مہینے دے وچوں جو 4 حرمت والے مہینے ہیں انہاں دے وچوں ایک ہے، اور اس مہینے دے اندر تقریباً 3 شرعی موٹیاں موٹیاں نسبتاں ہیں۔ پہلی تے شرعی نسبت یہ ہے کہ یہ مہینہ حرمت والا ہے، اور یہ پہلا عشرہ جڑے وہ بڑا فضیلت والا ہے۔ دوسری شرعی نسبت یہ ہے کہ اس مہینے دے پہلے عشرہ دے اندر ایک ایسا دن ہے کہ جس دن دے اندر پوری دنیا دے مسلمان صاحب استطاعت با نصیب بیت اللہ شریف دے اندر پہنچتے ہیں اور حج پڑھتے ہیں۔ اور تیسری شرعی نسبت اس پہلے عشرے اور اس مہینے دی یہ ہے کہ عید الاضحیٰ، عید قربان، پوری دنیا دے مسلمان صاحب استطاعت وہ قربانیاں کرتے ہیں۔ تو میں شروع دے اندر ایک گزارش کرتا کہ نہ تینوں شرعی نسبتاں دا تعلق ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے نال، اور موقع دی مناسبت نال میں چونکہ بنیادی تمہیدی گفتگو خطاب اور تقریر کرنی ہے، پھر اگے بھی پہنچنا ہے، اللہ توفیق بخشے۔ میں نے حکم سی کہ تسی آنا ہے، میں حاضر ہو گیا۔ تھوڑی توجہ فرماؤ تاکہ بات جلدی شروع کی جائے، جلدی مکا دیتی جائے۔ ماشاءاللہ میڈیا والے سارے ساتھی ماشاءاللہ تشریف لے آئے نے، بڑی خوشی ہے ماشاءاللہ۔ یاسین عبداللہ صاحب، میاں صاحب، الحاج ظفر صاحب، ساری ماشاءاللہ بہت بڑا پروگرام ہے تہاڈا۔ اللہ تعالیٰ نظر بد تو محفوظ فرمائے، اللہ تہاڈا آنا قبول فرمائے، آمین کہہ دیو، پھر کہہ دیو۔ اچھا سٹی 41 تو بھی ماشاءاللہ ماشاءاللہ اللہ قبول فرمائے جی، سٹی 41 ماشاءاللہ۔ اچھا اے جڑا ذوالحجہ دا پہلا عشرہ ہے نا، اگر اس پہلے دہاکے نو تے ماہ رمضان المبارک دے آخری اعتکاف والے دہاکے نو آپس اندر کٹھے رکھیا جائے نا، تو محدثین فرماندے نے کہ راتاں ماہ رمضان المبارک دے آخری دہاکے دیاں جفت یا تاک راتاں اس دہاکے دیاں افضل نے تے دن اس دہاکے دے افضل نے۔ اور کنیک دن افضل نے؟ نبی علیہ السلام نے فرمایا کہ سارے دن جمع ہو جان۔ توجہ ہے، ربیع الاول دے بھی دن نے، محرم اگے آ رہے او دے بھی دن نے، ٹھیک ہے، رمضان دے بھی دن نے، یعنی سارے ہو جان۔ اس مہینے دے پہلے عشرے دے دن اندر کیتے جان والے عمل دے اجر اور ثواب اور فضیلت دا مقابلہ ہو سکدا نہیں ہو سکدا۔ یہ تے سانوں تھوڑی جنی توجہ رکھنی چاہیے ہے، ساتھی صاحب علم نے، لیکن بس غفلت ہے۔ میں چنا موقع دی مناسبت نال گزارش کیتی جائے۔ اور قربانی دی تاریخ اتنی ہی پرانی ہے جنی آدم علیہ السلام دی ذات پرانی، یعنی یہ سمجھ لو کہ جدوں دے بابا جی حضرت آدم علیہ السلام نے نا قربانی ادو دی ہے۔ قرآن پاک میرے سامنے پیا ہے، حابیل اور قابیل دی قربانی دا واقعہ تسی سنے ہوئے گا، پڑھے ہوئے گا، ہیں جی، تے پھر ایک دی قبول نہ ہوئی تو حسد اندر آ کے دوجے بھرا نو قتل کر بیٹھ گیا۔ حابیل تے قابیل دا قصہ قرآن پاک موجود ہے۔ یعنی قربانی ادو دی ہے جدوں دے حضرت آدم علیہ السلام نے، اور قرآن پاک چے لکھے کہ ہر امت واسطے قربانی سی۔ اور سیدنا ابراہیم علیہ السلام دی قربانی دا چرچا تے شہرہ عام کیوں ہوئے، زیادہ معروف کیوں ہوئے؟ ایتھے آ کے انداز بدلے، سبحان اللہ، ایتھے قربانی دا رنگ ڈھنگ بدلے۔ وہ تسی سنے کہ اللہ پاک نے فرمایا تے انہوں نے اپنے بیٹے دے سامنے واقعہ رکھیا، تے پھر باپ چھری لے کے چلان واسطے حاضر ہو گیا تے بیٹا گردن اگے پیش کرن واسطے ہو گیا۔ اے ایسا انوکھا کائنات اندر مثال نہیں ملتی۔ پھر اللہ تعالیٰ نے اس کو پذیرائی عطا فرمائی ہے۔ اور یاد رکھو میں تے حیران ہوتا ہاں کہ پوری
پوری کائنات کے لوگوں کو اللہ نے قرآن میں فرمایا ہے، کائنات کے لوگوں اگر تم چاہتے ہو کہ میں اللہ تم سے محبت کروں اور تمہارے گناہوں کو معاف فرما دوں اور تمہیں مغفرت اور جنت دے دوں، تو اس کا ایک ہی ذریعہ اور طریقہ ہے کہ تمہیں میرے محبوب جناب محمد کی پیروی کرنی ہوگی صلی اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ ٹھیک ہے، اچھا پوری کائنات کو اللہ فرما رہے ہیں کہ تساں سونے محبوب دی پیروی کرنی ہے۔ ٹھیک ہے، پیارے محبوب نو اللہ قرآن پاک اندر فرما رہے ہیں اوحینا الیکا، اساں وحی کر کے سونے محبوب نے فرمایا انتبع ملت ابراہیم، سونیا تسی ملت ابراہیم دی تباہ کرنی ہے۔ کیوں؟ ابراہیم علیہ السلام دے بارے نبی علیہ السلام نے فرمایا کہ میرا بابا ہے، میرا دادا ہے، میں انہوں دی دعا بن کے آیا ہاں۔ چونکہ پیارے نبی ساڈے روحانی باپ نے تے ابراہیم علیہ السلام انہوں دا باپ ہے تے ساڈا بھی دادا بنیا، ساڈا بھی بابا بنیا، ساڈا بھی باپ ہویا نا، بڑا بابا ہویا نا۔ قرآن پاک کہندے بھائی، قرآن پاک چ لکھیا ہے، فرمایا ابیکم ابراہیم، تسی پیروی کرو اپنے باپ، ابیکم تمہارا باپ ہے ابراہیم۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے پیارے بھائیو، اگر قربانی اور ذوالحجہ دی گل چلی ہے نا سین ابراہیم دی نسبت دے نال، تو بعض بندے جڑے نے وہ آندے ہیں جی قربانی جڑی ہے وہ کیتے بغیر تے کوئی چارہ ہی نہیں ہے، اور قربانی اگر نہ کیتی جائے تے بندہ کافر تے مرتد ہو جاندہ ہے، بندہ دائر اسلام چو خارج ہو جاندہ ہے۔ یہ بات قطن بالکل غلط ہے جے۔ اے جڑے نویں نویں اج کل دے میڈیا دے مفتی ہیں نا تے نویں نویں سکالر، وہ طرح طرح دی عجیب عجیب گلاں آ جاندیاں نے، اے اوتھوں لے کے اوتھے تک، میرے تو لے کے آخر تک بہر جڑے کھڑے نے نا نوجوان، میں شروع تواڈے نال گزارش کر لیندہ ہاں کہ بھائی جان اے میڈیا تے چونکہ ٹچ اور نٹ دور ہے نا، جیڑا بندہ جناب او چلا رہے ہوندے، ہن ہے ساڈے مولوی دی بھی جے بندر انج کیتا تے تلے کوئی نہ کوئی مولوی نکل آیا، کوئی نہ کوئی سکالر نکل آیا، او سن لیا ویکھ لیا تے مسیح آ کے مولوی نہ رولا پا دیتا جی نہیں یہ مسئلہ انج نہیں انج ہے، قربانی نہ کرنے والا مرتد ہے، نہ کرنے والا کافر ہے۔ او میں موبائل تے مولوی نو سنیا، او مولوی فلانا ایڈا وڈا نیٹ تے او میں کہہ رہا سی بھائی جان اے ایویں مثال سمجھ لو مسئلے دی کہ جویں کوئی بندہ نیٹ تے نسخہ ویکھ لے، نسخہ یا دوائی کسی بیماری دی وہ ویکھ پڑھ لیندے تے وہ آ کے آکھے کہ میں حکیم ہاں ڈاکٹر ہاں، اس مرض دا بیماری دا میرے کو نسخہ بھی ہے، دوائی دا بھی مینوں پتہ ہے۔ لوگ کہن گے سیانے ہیں بزرگ بیٹھے نے کہن گے او بھائی بننے دا سر نال ہے، ٹھیک ہے دوائی اے ہوئی ہوئے گی، نسخہ اس مرض دا اے ہوئی ہوئے گا، لیکن حکیم اور ڈاکٹر پہلے بلڈ چیک کرے گا، پہلے شوگر چیک کرے گا، پھر اس دی عمر ویکھے گا، بچہ ہے جوان ہے بزرگ ہے، انہوں ہارٹ پرابلم تے نہیں، انہوں شوگر تے نہیں ہے، ادھا بی پی لو تے نہیں ہے، وہ سارے ٹیسٹ چیک کر کے سامنے رکھ کے تے پھر دوائی تجویز کرے گا۔ اگر وہ ایویں دوائی ٹھوک دے نیٹ تو پڑھ کے، ایویں نسخہ استعمال کروا دے نیٹ تو پڑھ کے تے بندے تے سر لے جائے گا۔ اے ہوئی گل جے پائیو، اے جڑے میڈیا تے آج کل دے جدید جناب آئے بیٹھے ہیں نا، اے مولوی تے مفتی تے سکالر جے، اے ینگ جنریشن دا بیڑا غرق کر رہے ہیں، انہاں دے ایمان دا سر قلم کر رہے ہیں۔ آئیے میں عرض کرتا تھا قربانی نہ کرن دے نال بندہ مرتد ہو کہ نہیں کہ مرتد ہو جاتا ہے، بلکہ اللہ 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 علماء کرام بیٹھے نے، لائیو بھی چل رہا ہے، میڈیا تے ریکارڈنگ ہو رہی ہے، میں اپنی گفتگو دا ذمہ دار ہاں۔ سیدنا ابو بکر صدیق کہو رضی اللہ تعالی، آواز نہیں آ رہی اونچی کو رضی اللہ تعالی، ماشاءاللہ پنڈال پر ہے پورا حال اونچی آواز آئے، سیدنا ابو بکر صدیق ہاں ماشاءاللہ رضی اللہ تعالی۔ اچھا پھر کہہ دیو سیدنا عمر فاروق صحابہ والے نال رضی اللہ تعالی عنہ، سیدنا ابن مسعود رضی اللہ تعالی۔ یہ جڑے میں تین نام لے نے نا، ایک کدی کدی قربانی دے دنہ انہ دے اندر آکے ہوندیاں سندیاں سردیاں پجدیاں جان بوجھ کے قربانی مس کر دیں دے سے تو لوگاں کہ بھی تسی قربانی نہیں کی تھی، ابو بکر صدیق تسی قربانی نہیں کی تھی، عمر فاروق تسی قربانی نہیں کی تھی، ابن مسعود رضی اللہ تسی قربانی فرماتے نے کر سکتے ہیں، پتہ ایت کا کیوں نہیں اسی قربانی دیتی، ثواب بھی ہے تے نیکی اجر، لیکن اسی تا نہیں دیتی، اسی لوگاں نو دسنا چاہتے ہیں کہ انہوں فرض نہ جان لین، انہوں فرض نہ جان لین، یہ سنت ہے
اور بعض نے کہہ دیتا کہ سنت متواترہ ہے، بعض نے کہہ دیتا سنت مؤکدہ ہے، اور بعض نے واجب کا درجہ دے دیتا، یعنی فرض تو تھلے تے سنت تو اتے واجب۔ اس واسطے پیارے بھائیو اگر نہیں سمجھ آئی تو میں دوسری حدیث پاک تے بڑی توجہ رہے۔ سیدنا ام سلمہ مومنہ دی ماں نبی دی بیوی ہے، ساڑی روحانی ماں سیدہ ام سلمہ کہہ دو رضی اللہ تعالی عنہا، وہ فرما دیا نے اللہ دے پیارے نبی نے فرمایا کہ اپنی حجامت کروا لے، ناخن کٹوا لے، بغلاں دے زیر ناف باب ساری حجامت۔ اتنے کئی بندے ذوالحجہ دا چاند چڑھن تو پہلے داڑھی دی بھی ٹھپی دیوا لیندے ہیں۔ بھائی جان تے کوئی مسئلہ نہیں ہے نا، یعنی جدو تو داڑھی دی ٹھپی دیوا رہے تیری نیت ادو ہی 10 دنوں دی ہے تو پھر یہ ثواب کی ہوئے گا؟ تیری نیت ادو ہی ہے کہ عید والے دن میں اس طرح پھرا دینے تو پھر ثواب کی ہوئے گا؟ سنت نال مذاق نہیں کرنا چاہیے، صرف 10 دنوں نہیں تے نہیں ہے نا اللہ۔ بہرحال فرمایا کہ حجامت مکمل بنوا لے جیڑا چاہتا ہے کہ قربانی دا اجر ملے۔ اور حدیث الفاظ نے مائی ام سلمہ مومنہ دی ماں نبی دی بیوی بیان کر رہی کہ جیڑا قربانی کرنا چاہتا ہے، بولو جیڑا قربانی کرنا، بولو جیڑا قربانی دا ثواب لینا چاہتا ہے۔ بات تو ختم ہو گئی جب ام سلمہ نے فرما دیا کہ حضور فرما رہے ہیں جیڑا قربانی کرنا چاہتا ہے، جیڑا ثواب لینا چاہتا ہے۔ جدو چاہت تے گل آ گئی، جدو منشا تے گل آ گئی، جدو مرضی تے گل آ گئی، جدو چاہت تے گل آ گئی، جیڑا چاہتا ہے تے پھر فرض تے نہ رہی، پھر وہ مرتد والی تے کافر والی تے گل نہ رہی۔ اس واسطے بھائی جان انج فتوے نہیں لانے چاہیے۔ اللہ ہاں اے بھی نہ سمجھ لے جے کہ سرفراز حیدر کہہ گیا کہ قربانی نہ بھی کرو تے سرد ہے، نا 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 نا۔ یہ صورت مکی ہے، مکی دور دے اندر شراب چلتی رہی ہے، مکی دور دے اندر سود چلتا رہے، مکی دور دے اندر جناب اے سارے جرائم گناہ چلتے رہے نے۔ اللہ نے نہیں سی فرمایا کیا کرو نا، شروع تو جلیت دے طور تے چلتے آ رہے سن، لیکن بتدریج ایسے اللہ نے انہاں دی ممانعت دا حکم ارشاد فرمایا، یعنی کہ او برداشت ہوندے رہے، چلتے رہے۔ بعض صحابہ بھی انہاں دے اندر انوار رہے۔ نبی علیہ السلام دا خود سکا چچا حضرت عباس سود دے اندر انہاں دا لین دین سی، جدو حرمت آئی تے آپ نے فرمایا میں چچے عباس دے سود دا معافی دا اعلان کرتا کھاں، یعنی آپ دا چچا بھی اس کا مندر کم کرتا سی سودی، یعنی سود چلتا رہا، وہ برداشت رہا ہے، شراب اور جوا اے سارے۔ لیکن مسئلہ ایک ہے جو پہلے دن سے اللہ نے فرمایا سونیا پہلے دن تو مسئلہ اے رکھنا ہے، کوئی منے نہ منے، حالات سازگار ہون یا بگڑ جان، تیرے صحابہ دیاں چمڑیاں ادھیڑ دیتیاں جان، تیرے بلال نو گھسیٹیا جاوے، تیری سمیت ظلم کیتے جان، تیرے یاسر دے ٹکڑے کیتے جان، تیرے صحابہ نو اگ دے انگاراں تے لٹایا جائے، لیکن توحید اندر کمپرومائز نہیں ہے۔ قولوا لا الہ، پڑھو یار لا الہ الا اللہ۔ یہ توحید جو ہے توحید اس کے اندر یہ پھر مکی حکم ہے کہ اللہ نے قربانی دا بھی حکم مکی احکام دے اندر ہی نازل فرمایا ہے۔ آخری جڑا حج نبی علیہ السلام نے پڑھے، 4 عمرے تے ایک حج نبی علیہ السلام نے کیتے اپنی زندگی دے اندر، تے حج جدو کیتا آپ نے 100 دے قریب اونٹ ہوتے ذبح ہوئے ہیں، نبی علیہ السلام نے قربانیاں کیتیاں، حاجیاں نے قربانیاں کیتیاں ہیں۔ اس واسطے پیارے بھائیو قربانی او بندہ کرے جڑا توحید پرست ہے، جڑا بندہ اللہ دے راستے اندر اللہ دی رضا واسطے جانور ذبح کرنے والا ہے۔ ادھر میرے پاس دیکھو نا او بھائی جان، او میرے بزرگو، جڑا بندہ جانور کسے انسان دے نام تے ذبح کردا ہے، زندہ یا مردہ دے نام تے ذبح کردا ہے، قبر والے دے نام تے ذبح کردا ہے، حشر شجر دے نام تے ذبح کردا ہے، دربار مورت مڑی دے نام تے ذبح کردا ہے، جن فرشتے رسول پیغمبر نبی علی ولی سخی شہید دے نام تے ذبح کردا ہے، جڑا خیر اللہ دے نام تے ذبح کردے او تے شرک کردے، بکرے چھترے دمبے۔ یہ قربانی موحد بندہ ہی کرے، توحید پرست بندہ ہی کرے، اور کرنی بندی موحد بندے دی ہے، جڑا اللہ دے نام تے کرنے والا ہے، جڑا توحید نو منن والا ہے۔ خاص کر جڑے حصے پتیاں ملاؤ نا، تسی بھی ویکھے جے کہ سارے توحید والے ہیں کہ نہیں، سارے نمازی ہیں کہ نہیں، سارے دا مال درست شاید ہے کہ نہیں، ویکھ تک کہ حصے پتیاں ملانے ہیں۔ اور قربانی دے بارے ویسے وعید آئی ہے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ جان بوجھ کے استطاعت ہونے دے باوجود قربانی نہ کرے، ساڈی عیدگاہ دے اندر صفاں دے اندر آ کے او نماز نہ پڑھے۔ آئیے میں اللہ دا قرآن پڑھا اور امام الانبیاء سونے محمد، آواز نہیں آئی درود پاک دی اونچی، جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا فرمان گرامی میں پڑھنا چاہنا، توجہ میرے لئے پاسے رہے، غور کرنا، دھیان کرنا، محبت کرنا، پیار کرنا۔ میں کافی ساریاں گزارشات عرض کر رہی ہیں، بنیاد بیس بج گئی ہے، ہن تھوڑا جنہ اپا اللہ دا قرآن پڑھ لینے آ۔ سبحان اللہ، اللہ دا قرآن اپا تھوڑا جنہ پڑھ لینے آ تے پھر مینوں اجازت میں سفر کرنا گیا نا۔ اے کہندے ہو نا جی کہ نماز دا جتھے بیان ہے اوتھے اللہ نے زکات دا مسئلہ بھی بیان فرمایا ہے، اقیم الصلاۃ و آتوا الزکات۔ جڑا زکات تے نماز اندر فرق کرے گا وہ بندہ مسلمان نہیں ہے۔ تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے سن، جڑا بندہ زکات دے جانور دی رسی بھی رکھے گا میں تلوار چلاواں گا، یعنی وہ مسلمان نہیں ہے نا۔ اللہ نے نماز تے زکات نو کٹھے بیان فرمایا ہے، اقیم الصلاۃ و آتوا الزکات۔ جتھے بھی بیان ہوئے گا نماز تے زکات کٹھے ہی بیان آئے گا نا۔ سننا اللہ والے او فیصلہ وادیو، توجہ کرنا، غور کرنا۔ علماء کرام بیٹھے ہیں، طالب علم دی گزارشات نو جا دل دی تختی تے لکھ کے لے جا، اپنے دماغ دے اندر جا گزی کر کے لے جا۔ اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، اللہ نے قربانی تے نماز نو بھی کٹھیاں بیان فرمایا ہے۔ اللہ نے قربانی تے نماز نو بھی کٹھیاں بیان فرمایا ہے۔ کتھے لکھے؟ رب دا قرآن حق دا اعلان فرمایا، قل ان صلاتی و نسکی۔ صلاتی دے بعد نسکی یعنی نماز اور قربانی نو کٹھیاں بیان فرمایا ہے۔ نہیں سمجھے؟ پھر قرآن پڑھا، اے رب دا قرآن حق دا اعلان سرفراز حیدر دا عرض کردہ ہویا بیان ہے۔ توجہ تے میرے رکھنا دھیان ہے، آئی بیٹھی کافی ساری عوام ہے اور پروگرام بڑا کامران ہے۔ فرمایا انا اعطیناک الکوثر، اگے فرمایا فصل لربک ونہر، فصل لربک ونہر۔ نماز سے قربانی اللہ نے گٹھی بیان فرما چھڑی ہے نا۔ قربانی کرے معاہد بندہ قربانی کرے نا، اور صحابہ کی بات کرنے والوں، اہل بیت کی بات کرنے والوں اور سننے کے لیے آنے والوں، صحابہ کے دیوانوں، اہل بیت کے متوالوں، صدیق کا مقام کیوں ہے، فاروق کا مقام کیوں ہے، عثمان کا مقام کیوں ہے، علی پاک کا مقام کیوں ہے، طلحہ زبیر سعد سعید ابو ہریرہ ابو مزورہ ابو درداء مہاجرین و انصار مکی مدنی حضور دے اشارہ دا مقام کیوں ہے، شان کیوں ہے، مرتبہ کیوں ہے، عظمت کیوں ہے۔ اسی دیوانے تے نہیں صحابہ کردے پھر دے، پروگرام کردے پھر دے، لوگوں نو صحابہ دے اہل بیت سنا دے پھر دے۔ اور صحابہ دا مقام تے شان دی وجہ تے سبب تے ریزن کیا ہے؟ آئیے ذرا قرآن پاک تے توجہ کرنا، غور کرنا پائی جانا۔ اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا ولن تطرد الذین یدعون ربهم۔ ایسے صحابہ کرام دا مقام ہے، کس وجہ تو مقام ہے؟ اللہ فرماتے نے میرے نبی جی انہوں جھنکنا نہیں ہے، انہوں نہیں جدا کرنا، یا اللہ ایڈا انہوں پیار ہے کہ منوں ہی تنبیہ فرما رہے ہو۔ اللہ نے کو دن دیا دو منوں پسند آئیے کیڑی فرمائے، یدعون ربهم یدعون ربهم یدعون ربهم۔ اللہ نو انہاں دی توحید پسند آ گئی ہے۔ پھر ساتھ جی اپاں گل کر لینے تے تھوڑا ذوق بیدار کر دے جائیے نا۔ توحید دیاں توحید سنان دے رواں گے، توحید دیاں توحید سنان دے رواں گے، سدھرا لوکاں نو لاندے رواں گے، سدھرا لوکاں نو لاندے۔ ایمان تا دورے تے تمہیں ہاتھ بلند کر کے کہو سبحان اللہ۔ او پچھلا دے ہاتھ نہیں کھڑے ہو رہے بھئی، جیدہ رحمان نے بنائے او کھڑا کرے، تے جیدہ دھرخان نے بنائے او پاویں نہ کھڑا کرے۔ اللہ دی توحید کی گواہی ہے، تمہیں ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ۔ توحید دیاں توحید سنان دے رواں گے، سترا لوکاں نو لاندے رواں گے۔ اعلان کرنا چاہتے سرفراز حیدر، ہر نبی آکے توحید دسیے،
जन्नतां नू जान दे रसीद दसीए जन्नतां नू जान दे रसीद दसीए पैगाम सारे जग ते पहुँचांदे रवांगे तौहीदियां तौहीद सुनांदे रवांगे अल्लाह तौहीद दी वजह करके अल्लाह ने कुर्बानी ते नमाज नू इकट्ठियां बयान फरमाया है कुर्बानी ते नमाज नू इकट्ठियां बयान फरमाया है ना हुण सुनना जरा के गौर दे नाल ध्यान दे नाल जुल हज्जा दा महीना जारी हो सारी ए दे अंदर बड़ा मकाम ते मर्तबा है ए दे अंदर बंदे हाज पढ़दे खैन ना जेड़ा बंदा हाज पढ़दे अल्लाह ओदे जिंदगी दे गुनाहां नू माफ फरमा दिंदा है अल्लाह ओदे गुनाहां ते माफियां दे कलम फेर दिंदा है ना ते या अल्लाह जेड़े हज ते नहीं जा सकदे ओ की करनगे या अल्लाह जेड़े हज ते नहीं जा सकदे ओ की करनगे अल्लाह दे प्यारे नबी जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बड़ी प्यारी हदीस पाक इरशाद फरमाई है फरमाया अरफा दा रोजा रख लो अरफा अरफा यानी जेड़ा हाजी मेरे नबी ने फरमाया अरफा अंदर नहीं जांदा ओदा हाजी कोई नहीं है भावें मिना अंदर जावे भावें मुज़दलिफ अंदर जावे जब तक हाजी अरफा दे मैदान अंदर नहीं जांदा ओदा हाजी कोई नहीं है ना फरमाया उन्हां दे ते जिंदगी दे गुनाह माफ होंदे हैं तुसी जेड़े महबूब दे उम्मती हो ना तुसी अरफा दे दिन दा इत्थे फैसलाबाद अंदर रोजा रख लो अल्लाह 2 साल दे तुहाडे भी गुनाहां नू माफ फरमा देवेगा उन्हां दे उत्थे जिंदगी दे माफ हो रहे ने तुहाडे 2 साल एक गुज़श्ता ते कोई एडवांस आने वाला 2 सालां दे तुहाडे इत्थे ही माफ हो जाणगे अगर अरफा दा रोज़ा तुसीं इत्थे रख लो फैसलाबाद दे अंदर ना तुहाडे भी 2 साल गुनाह माफ हो जाणगे ना नसीबां वाले जा रहे हैं और जांदे जांदे नसीबां वाले पता की कहंदे ने अहले दिल ने तर्जमा कर छड्या ना एक भाई अजे मैं गड्डी चों लथा ते मैनूं रास्ते ते अंदर काल अंदर फरमाइश कर रहा सी जे ए सुनाया जे चल तेरी फरमाइश पूरी हो रही है भाई वैस तवज्जो करना सानू रब ने बोलाया असी चले हज नो साडी ए होए दुआ अल्लाह ले जे सब नो आमीन कह दियो या अल्लाह जरा आमीन कवे अल्लाह उदे भी नसीबां च फरमा दे ऊंची कहो आमीन अल्लाह वाले ने बड़ा प्यारा तर्जमा कर देता आंदे सानू रब ने बोलाया असी चले हज नो साडी ए होए दुआ अल्लाह ले जे सब नो जदों जहाद विच बह के अपम के जावांगे बैतुल्ला दे दवाले फेर चक्कर लावांगे गल पाके एहराम लाके अपनी पग नू सानू रब ने बोलाया असी चले हज नो साडी ए होए दुआ अल्लाह ले जे सबनो अगली गल बड़ी प्यारी है सिर्फ तेरा ही सहारा सानू अल्लाह सोहणिया दिवी हरम दा नज़ारा सानू अल्लाह सोहणिया दिवी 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 हरम दा नज़ारा सानू अल्लाह सोहणिया सिर्फ तेरा ही सहारा सानू अल्लाह सोहणिया दिवी हरम दा नज़ारा सानू अल्लाह सोहणिया तेरे घर असी चले छड़ के सारे जग नू सानू रब ने बोलाया असी चले हज नो और ऐलान करते हाजी लब्बैक लब्बैक दे तराने ते तलबिए नजारा वेखण वाला हुंदा है तर्जमा तर्जमा असी हाजिर तेरे दर ते सोहणिया तेरे घर जिया होर नहीं कोई घर सोहणिया तेरे घर जिया होर नहीं कोई घर सोहणिया दे हमांदी तौफीक साडी शारक नू सानू रब ने बोलाया असी चले हज नो इराम जदों पाता हुंदा है ते नज़ारा क्या अल्लाह वाले कमाल कर छड़ी है लिबास कबर वाला अजे असी पाके आए आ सारे दुनिया दे फिकर मुका के आए आ खत्म करके आए अपनी सज धज नू सानू रब ने बोलाया असी चले हज नो साडी होए दुआ अल्लाह ले जे सबना मैं सदके ते कुर्बान जवाना सुल हज्जा दे अंदर कुर्बानी में साल हो गई हजरत इब्राहीम अलैहिस्सलाम दी वक्त मेरे कोल भी थोड़े उलमा का
दीन ज़्यादा ने मेहमान आ गए हैं। मैं आखिरी गल थोड़े सामने गुजारिश करना चाहता हाँ, रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पे करदा। फरमाया मैं इब्राहिम दे कोलों इम्तिहान ले ते इम्तिहान बड़ा मैं टफ लिया है इब्राहिम अलैहिस्सलाम दा। मैं क्या है कि वालिदैन दे सामने तबलीग करनी है। इब्राहिम हाजिर हो गए, घर बार छड़ दे, मापे छड़े हैं हाजिर हो गए खैणना, बीवी बच्चे छड़े हैं हाजिर हो गए खैणना, वक्त दे बादशाह दे नाल टकराना है हाजिर हो गए हैं, अग अंदर जाना पैना हाजिर हो गए हैं, बीवी बच्चे नू जंगल अंदर छड़ना है हाजिर हो गए खैणना। हुण जिहड़े वेले अल्लाह ने बच्चा दिता है ते अल्लाह फरमाते ने नू मेरे रोसी अंदर दिबा करो ना, प्यारी चीज दिबा करो ना। हजरत इब्राहिम नबी हाजिर हो गए खैण ते अपने बेटे नू बुला लिया है। हजरत सैयदना इस्माइल अलैहिस्सलाम नू बुला लिया है ते बुला के की आंदे हैं, पुत्रा ओ बच्चिया शहजादे इस्माइल ए वेखे ना मैनू जनाब मैं ख्वाब अंदर वेख्या है कि मैं तेनू दिबा कर रहा हाँ। कुरान पाक पढ़ी तो ताई मानता तो अल्लाह रादी होए, रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पे करदा। फरमाया काला या बनैया इन्नी अरा फिल मनामे अन्नी अदबहुका फनजुर माज़ा तरा माज़ा तारा माज़ा तारा। गल कर हुण तेरा की प्रोग्राम है ना मैं ख्वाब अंदर वेख्या है। और नौजवानों ओ मेरे भाइयों, ये भी इस्माइल कह सकता था कि बाबा ठीक है लेकिन मैनू कोई सोचने का तो मौका दे दियो ना, ठीक है लेकिन आखिरी मेरी जिंदगी की रात है मैनू अपनी अम्मी कोल ते गुजार लैन दियो ना। चलो ठीक है मैं मान लिया है लेकिन आपां कल करांगे कुर्बानी, टाइम ते दे दियो ना, टाइम ते देना बनता है ना। मुझे काबे के रब की कसम है, इब्राहिम अलैहिस्सलाम ने जब अपने बेटे शहजादे इस्माइल को कहा या बुनैया इन्नी अरा फिल मनामे अन्नी अज़बहुका फंजुर माज़ा तरा, बोल पुत्रा तेरा की प्रोग्राम है। इत तो ये भी पता लग दे कि बाप औलाद नाल मशवरा भी कर लिया करे। ये नहीं इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया कि रब दा हुक्म आ गए हुण पुत्र कोल पुछण दी लोड़ मैनू की है। ना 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 ना, पुत्रा नाल सलाह करी दी है, मशवरा करी दे। इत्थे ते अल्लाह सोने नबी नू फरमा रहे ने वशाविरहुम फिल अम्र, मशवरा करना चाहिए बाप को औलाद से, मशवरा करना चाहिए इमाम को मुक्तदियों से, मशवरा करना चाहिए कैद को कारकुनान से, मशवरा कर लीडर को पार्टी वालों से, मशवरा करना चाहिए बड़े को बरादरी से, मशवरा करना चाहिए शाविरहुम फिल अम्र, मुशावरत करनी चाहिए। इब्राहिम अलैहिस्सलाम अपने बेटे को जो पूछते हैं ना ते फरमा बरदार बेटा बोलिया, ते फरमा बरदार बेटा बोले। अल्लाह ने कुरान पाक बयान फरमा छड़िया है, रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पे करदा। फरमाया काल या अबत फअल मा तो मरमा तो हमारा यानी हजरत इस्माइल दा कीदा है कि मेरा बाबा अल्लाह दा नबी है ते अल्लाह दे अमर नाल बोल रहे हैं, अल्लाह दी वही दे नाल कह रहे हैं। ताई ते आंदे हैं या अबत फअल मा तो हमारा, जो अल्लाह वाला हुक्म आया ना ओदे ते तुसीं अमल करके विखा दिओ ना, ते बाकी मेरा मसला रह गया ना सतजदुनी मैनू तुसी सबर करने वाला पाओगे, मैनू तुसी सबर करने वाला पाओगे ना। तो जो करना ना बाप बेटे दी कुर्बानी दा मंदर अल्लाह वाले ने बड़ा सोहना पेश फरमा छड़िया है कि हाँ रब्बे जलील मेरा प्यारा खलील वफादार हो गया। अगर सारी रात भी बयान करते रहे उलमाए कराम, मैं कहता हूँ सारी हयात पूरी जिंदगी
زندگی بیان کرتے رہے، لیکن ابراہیم کی زندگی تاریخ ہے، کتاب ہے، یہ بات کیسے ختم ہو، حق ہی نہیں ادا ہو سکتا۔ سورہ نجم دے اندر ایک آیت کریمہ دے 3 حرف ہیں، اگر ٹو دی پوائنٹ مختصر کوئی پوچھے نا تعارف تے کہہ دیو اے 3 حرف پیش کر دیو، ابراہیم الذی وفا، کہو سبحان اللہ۔ ابراہیم وہ ہے جس نے اللہ سے وفا کر دی، اور کون کہہ رہے؟ اللہ پاک فرما رہا ہے۔ اگر اے تو بھی مختصر سننا چاہو نا تے خالی کہہ دیو وفا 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 اللہ، اور رب کہہ رہے، رب کہہ رہے کہ ابراہیم نے میرے نال وفا کر کے وکھا چھڑیا، سبحان اللہ۔ سنو جناب رانا صاحب، بڑی محبت دی گل میں سنن لگا ہاں، مہمان آ رہے ہیں تو جو میرے لے پاسے رہے نا کہ ہاں رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل تابعدار ہو گیا، حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل پیارے بیٹے کر تیاری، منگیا رب جلیل، منگیا رب جلیل، ہنس کے بولیا جوان جلدی کرو ابا جان، میں تیار ہو گیا، میں تیار ہو گیا۔ گل بڑی پیاری سنن والی ہے۔ امڑی نے بھی لال اپنے نو چاواں نال سجایا، چاواں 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 نال سجایا، جان دیواری لخت جگر نو گھٹ کے سینے لایا، گھٹ کے سینے لایا، میری پیاری اماں جان تیرا اللہ نگہبان، میں خریدار ہو گیا، میں خریدار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، ابراہیم الذی وفا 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 وفادار ہو گیا۔ میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک دا قرآن پڑھ کے سنایا ہے نا، اللہ تو یہ بھی پتہ چل دے کہ اسماعیل وانگو اپنے ماپیاں دی تابعداری کرنی ہے نا، تے جے نہیں سمجھ آ رہی تے میں آخری گزارشاتے کرنا چاہتا کھانا، اللہ جب بیٹا روتا ہے تو ماں کا دم نکلتا ہے، اور جب ماں روتی ہے تو زمزم نکلتا ہے، جب ماں جب ماں روتی ہے تو زمزم نکلتا ہے نا، زمزم پیندے ہو، زمزم لے کے آندے ہو، زمزم منگوا دے ہو، سال سال گھر دے اندر زمزم رکھ دے ہو نا، لیکن بیک اندر کہانی تے ویکھو نا، ایک مائیں جدیاں ہاواں دی وجہ تو زمزم جاری ہو گیا ہے نا، ماپیاں دیاں تابعداریاں تار دیندیاں ہیں، ماپیاں دیاں دعاواں رنگلا دیندیاں ہیں نا، میرا دل کر دے اج پتنی دل کر رہے تو ویکھ کے ماشاءاللہ تسی کیڈے پیار والے ہو، محبت والے ہو، میرا موج تے موڈ بن گیا ہے نا۔ ایک بڑی پیاری جی گل کر دے اللہ والا تھوڑے سامنے عرض کرنا چاہتا ہاں، تیرے نال لوکاں دیاں جنیاں دعاواں نے، تیرے نال لوکاں دیاں جنیاں وفاواں نے، پیچھے تیرے ماں پیو دیاں لمبیاں دعاواں نے، پیچھے تیرے ماں پیو دیاں لمبیاں دعاواں نے۔ فیصلہ آبادی وہ گل سنن والی ہے اور حقیقت ہے۔ آج تک میں نے جس سے بھی پوچھا ٹٹولا بات ہلائی چلائی نہ پیچھے ماں دی دعائی مینوں دستا نظر آندا ہے ہر بندہ نا، تیرے نال لوکاں دیاں جنیاں وفاواں نے، پیچھے تیرے ماں پیو دیاں لمبیاں دعاواں نے، گڈیاں چ بہندا ایسیاں چ سوندا اے، چنگا چوکھا کھاندا اے، چنگا ہی ہٹاندا اے، گڈیاں چ بہندا اے
एसियां च सौंदा है चंगा चोखा खांदा है चंगा हटांदा है ऐ तेरे नाल लोकां दियां जिन्नियां वफावां ने पिछे तेरे मां प्यो दियां लंबियां दुआवां ने। आखिरी बात अर्ज करना चाहता हाँ, हुजूर ने कुर्बानी फरमाई है मैदान रफात के अंदर ते 100 ऊँट आ गए हैं। 100 ऊँटां दे विचों 63 ऊँट मेरे नबी ने अपने हाथ नाल नहर फरमाए ने दिबा फरमाए हैं ना ते 63 100 चो कट दईए ते पिछे किन्ने बच जाते हैं 37 बच जाते हैं ना। 37 ऊँट दिबा कीते ने नहर फरमाए ने ते सोने अली ने सुभान अल्लाह उची को यार हाथ चुक के सज्जा सुभान अल्लाह अल्लाह नबी दी गल आई है सोने अली दी गल आई है ते दीवाने झूम गए हैं ना। यानी 63 मेरे नबी ने ते 37 सोने अली पाक ने दबा कीते हैं ना। और अंदाज बड़ा प्यारा है बड़ी अजीब जी जनाब ना मंजर बनया होया है ते लुत्फ वाली गल है। हर ऊँट जेड़े मेरे नबी दे सामने अपनी गर्दन झुकाई जा रहा है पेश फरमाई जा रहा है ना। हर ऊँट आंदे के सब तो पहले मैं दिबा हो जमा हुजूर दे हथों मैं अल्लाह दे रास्ते अंदर कुर्बान हो जावा ना। तवज्जो है ते सरफराज हैदर गल करना चाहता है मेरे सड़े ते बैठवाने मेहमान उलमा इकराम तवज्जो करना गौर करना गल पसंद आए ते दुआ दे देना ना। मैं ना ओ उठ के डे नसीबां वाले ओ उठ के डे मुकदरां वाले ओ उठ के डे भागां वाले जेड़े रब दे राह अंदर लगे ते कमली वाले दे हथों लग गए सुभान अल्लाह। रब दी राह अंदर लगे ते कमली वाले दे हथों लग गए ओ केड़े मुकदरां वाले जानवर सुनना। और अल्लामा इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह नकल फरमाते हैं फरमाते ने दे अंदर एक ये भी राज है कि 63 ऊँट जेड़े मेरे नबी ने ज़िबा फरमाए ने ना ए ते मेरे नबी दी जिंदगी 63 साले ना 62 ना 64 ना 60 ना 65 जेड़े 63 ऊँट मेरे नबी ने ज़िबा फरमाए हैं इशारा है कि नबी दी 63 बरस उम्र होएगी ना। इस वास्ते ते मेरे नबी ने इसे हज दे मौके ते फरमा छड़िया सी फरमाया खुज़ो अन्नी मनासिककुम लोगो मेरे कोलो मसले सिख लो हज दे मनासिक दे तरीके मेरे कोलो पूछ लो ना। लअल्ली ला अराकुम बादामी हादा शायद इंदा साल दे अंदर तुसीं आओगे ते मैं मुहम्मद तुहानू नहीं वेख सकांगा। अल्लाहु अकबर कबीरा शायद तुसी ते आओगे हज वास्ते लेकिन मैं मुहम्मद करीम रऊफ रहीम तुहानू नहीं वेख सकांगा ना। इस वास्ते जिंदगी दा ते पता कोई नहीं है ना। हुजूर फरमाते ने सिख लो पुछ लो मसले ओ पुछ लो हज दे तरीके। 63 बरस मेरे महबूब ने उम्र पाई है ना ते जे सोने टुर गए ने तेरा नाम है ते तू भी कोई नहीं है ते किहड़े ध्यान अंदर लगा फिर दे तवज्जो कर गल मुकाइए आ रब दे दर ते चसर झोंका गुजर वे सी वेला पीछे कर से क्या ओए गुजर वे सी वेला पीछे कर से क्या ए बंगले जमीना ते गड्डियां न वो सन ते जेबा कफन नो लगियां न हो सन जेबा कफन नो लगियां न हो सन ए बंगले जमीना ते गड्डियां न हो सन ते जेबा कफन नो लगियां न हो सन जेबा कफन नो लगियां न हो सन तेरे बैंक बैलेंस न कर सन वफा पीछे कम नहीं आनी तेरी इल्तजा आ रब दे दर ते चसर नो झोंका गुजर वे
سی ویلا پیچھے کر سے کیا اللہ دے در تے سر نو جھکا دے دن ایسے نے تسبیح کر تحلیل کر تمہید کر تکبیر کر نیکی کر عبادت کر اللہ نو راضی کر اللہ نو یاد کر صحابہ نال پیار کر رب دا قرآن حق دا اعلان ختم بیان ہے او ایڈی کر ڈلی اتے پیاں نی شاماں پنچھی گھراں ول آئے او نہیں آندے پرت محمد جڑے ہتھی نے دفنائے فصل لربک ونہار ان شانئک هو الابتر میرے محبوب اپنے رب کے لیے نماز پڑھیں اور قربانی کریں بے شک آپ کا دشمن بے نام و نشان رہے گا اللہ سے دعا ہے اللہ تعالیٰ یہ عرض کرنا قبول و منظور فرمائے اور اس بڑی ہی پیاری بزم کو محفل کو اس پروگرام کو کانفرنس کو اللہ تعالیٰ اپنی برکہ ہمیں قبول و منظور فرمائے رانا برادران کی محنتیں کوششیں کاوشیں پوری جماعت کی اور تمام قائدین کی محبتیں سیاسی زوما کی آمد اللہ قبول و منظور فرمائے ذریعہ نجات بنائے اللہ ہم سے راضی ہو جائے اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں آنے والے تمام معزز مہمانوں کو خوش آمدید کہتا ہوں۔ آپ تمام احباب کا دل کی اتھاہ گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں کہ آپ تمام احباب ہماری اس پرخلوص دعوت پر آپ یہاں پر تشریف لائے۔ آپ کے سامنے بہت ہی پیارے انداز میں جناب محترم مولانا سرفراز حیدر صاحب خطاب فرما رہے تھے۔ ان کی محبت ہے کہ میں نے ان کو ایک کال کی اور کہا ہمارا دل ہے کہ آپ بھی اس کانفرنس میں تشریف لائیں۔ انہوں نے مہربانی فرما کر بغیر کسی عذر کے یہاں ہمارے پاس تشریف لائے، ہم ان کے مشکور ہیں۔ میں آپ تمام احباب سے ایک التماس کروں گا، قائدین، علماء کرام، معزز مہمانان گرامی، تمام الحمدللہ علماء کرام تشریف لا رہے ہیں اور اپنے اپنے وقت کے مطابق وہ یہاں پر پہنچیں گے۔ قیم الہی ظہیر صاحب راستے میں آ رہے ہیں، ابھی کچھ ہی منٹوں بعد وہ آپ کے درمیان موجود ہوں گے۔ آپ سے التماس ہے اپنی چیئر پر، اپنی کرسیوں پر تشریف رکھیں۔ آپ کے لیے انشاءاللہ کھانے کا بھی وسیع انتظام ہے۔ آپ اطمینان کے ساتھ اس پروگرام کو سماعت فرمائیے، انشاءاللہ آپ کو مزہ آئے گا۔